جاننا میرے آقا کی فرمایا کرتے سن؟ آقا فرماندے نے کائنات دے اندر اور کائنات دیاں تمام خواتین وچوں 4 خواتین بڑیاں فضیلت والیاں نے، انہاں جو ایک عورت جدا نام بی بی مریم ہے، ایک عورت جدا نام حضرت بی بی آسیہ ہے، ایک عورت جدا نام حضرت جناب خدیجہ ہے، تے دوسری چوتھی عورت حضرت سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا۔ میرے آقا فرماندے نے میری بیٹی فاطمہ فضیلت والی ہے، کائنات دے اندر میری دھی فضیلت والی ہے، مقامہ والی ہے، مرتبہ والی ہے۔ اور کون؟ فاطمہ۔ میرے آقا فرمایا کرتے سال اور دنیا والیو فاطمہ میرے دل دا ٹکڑا ہے، میرے جگر دا ٹکڑا ہے، میرے جگر دا گوشہ ہے فاطمہ، میں محمد دے دل دا ٹکڑا لوگو، اور میرے پیغمبر نے اپنی دھیاں نال پیار کر کے اور کائنات دے اندر دسیا ہے کہ لوگو بیٹیاں نال پیار انج دا کریدا ہے اور دھیاں نال محبتاں انج دیاں کریدیاں نے۔ حضرت سیدہ فاطمہ میرے آقا فرماندے نے فاطمہ میرے دل دا ٹکڑا ہے، جن نے فاطمہ نو دکھ پہنچایا ہے اونے میں محمد نو دکھ پہنچایا ہے صلی اللہ علیہ وسلم۔ میرے آقا فرماندے نے جن نے میری دھی نو دکھی کیتا ہوئے جو سمجھ لے کہ میں محمد نو دکھی کیتا ہے صلی اللہ علیہ وسلم۔ اور جانتے ہو سونیو ایک کون؟ سیدہ زہرا۔ وہ کدے بھی کوئی موقع بن جانا، کدے بھی کوئی معاملہ بن جانا، بیٹی نے آ کے جے کدی آکھنا بابا ہے پریشانیاں نے، ابو جی ہے مسئلہ ہے، تے میرے آقا فرمایا کرتے سن فاطمہ بیٹی تو نہ گھبرایا کر، تو تے رب دیاں جنتاں تے نگاہ رکھیا کر۔ فاطمہ پتر جانی ہے نا کل قیامت والے دن اللہ پاک نے تینو جنتی عورتاں دا سردار بنا چڑھیا ہے۔ کری پھر آکھو فرمایا تینو رب نے جنتی عورتاں دا سردار بنا چھڑیا ہے۔ ایک کون؟ سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا۔ میں تینو دسن لگیاں اور مثالاں کیویں دیاں بن گئیاں اور جان دے ہو حضرت اماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالی عنہا۔ اماں جی عائشہ فرماندیاں نے جدو کیتے حضرت فاطمہ نے اج نبی پاک نو ملن واسطے آنا نا، اج نبی پاک نے بیٹھیا ہونا، ادھر فاطمہ نے آ جانا تے نبی پاک نے فوراً اپنی جگہ تو اٹھ جانا تے آپ نے فرمانا مرحبا مرحبا میری دھی آ گئی ہے، میری بیٹی آ گئی، میرا سینہ ٹھنڈا ہو جائے گا، ہن میری بیٹی فاطمہ آ گئی ہے، اہلاً و سہلاً مرحبا۔ حضرت ماں جی عائشہ فرماندیاں نے نبی پاک نے حضرت سیدہ فاطمہ نو اپنے سینے نال لا لینا تے نالے متھا چومنا، نالے بوسا دینا تے نالے اپنی کملی لا کے تھلے بچھاتے نہیں، مزمل والی کملی۔ اور جیدہ ذکر لاہوریا رب نے قرآن چکیتا ہے، فرمایا یا ایوہ المزمل، کتے مدثر کیا نبی پاک نو، ادھر آقا نے اپنی کملی بچھا دینی، آپ نے فرمانا نالے آقا نے آپ بہ جانا تے نالے اپنی بیٹی نو اس طرح اپنے کول بٹھا لینا تے دکھ سکھ بھی بھولنے اور پیار محبت یا گلاں بھی کرنیاں۔ یار میں تے محبت نال کہاں گا واہ فاطمہ میں تیری عظمت
تو صدقے جاواں، میں تیرے مقام تو صدقے جاواں۔ میرے پیغمبر نے فاطمہ تواڈے نال پیار کر کے کائنات دیاں تمام بیٹیاں دے مقام نو اونچیاں کر چھڑیا، رتبیاں نو اونچیاں کر چھڑیا، اور دس دیتا ہے ہر باپ نو دس دیتا ہے کہ اپنی دھی نال اس طرح پیار کرنا ہے، اوے اپنی لخت جگر نال انج کر کے پیار کرنا ہے، اوے اپنی دھی نال انج محبتاں کرنیاں نے۔ ہائے ہائے جان ہے اور فاطمہ کون ہے؟ ادھر جناب والا جان ہے، میرے پیغمبر جتھے بھی جان تے دنیا ادب نال کھڑی ہو جاندی ہے، اور میرے پیغمبر میرے تیرے مرشد پاک جناب محمد اونچی پڑھو صلی اللہ علیہ وسلم، میرے آقا جتھے بھی جان غلام بیٹھے ہون تے کھڑے ہو جاندے نے، ادب دے اندر استقبال کردے نے، اور میرے آقا اقصی چ جان معراج دی رات مسجد اقصی چ جان تے نبی پاک دا انتظار تے استقبال کائنات دے سارے انبیاء کھلو کے کردے نے، اور پہلے آسمان تے فرشتیاں کھڑیاں ہو کے استقبال کیتا ہے، دوجے آسمان تے فرشتیاں کھڑیاں ہو کے استقبال کیتا ہے، اور تیسرے چوتھے پنجویں چھٹے ستویں اور فرشتیاں ویلکم تے مرحبا کھڑیاں ہو کے کیتا ہے، اور جنت دے اندر حورا نے استقبال کیتا ہوئے گا، اور جس پیغمبر اور جدا فرشتے استقبال کرن انہوں محمد کریم کہندے نے۔ اے سونیا اور جدا محمد کریم دا استقبال سارا جگ کردا ہے، سارا جگ کردا ہے، سونیا انہاں نوں محمد کہندے نے، تے نبی پاک اور جدا کھڑیا ہو کے استقبال کر کے سینے نال لا لین انہوں نبی محمد دی بیٹی فاطمہ کہندے نے۔ جنوں گل دی سمجھ آئی ہو تے آکھو نا سبحان اللہ۔ ہائے ہائے ہرمایا جدا سارا جگ ویلکم کرے، اور جدا فرشتے مرحبا کرن انہوں محمد کہندے نے، تے جدا مرحبا تے استقبال آقا کرن انہوں نبی پاک دی دھی فاطمہ کہندے نے۔ اے کون سیدہ فاطمہ؟ کون میرے آقا دی بیٹی سیدہ فاطمہ؟ اللہ نے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت فاطمہ، اہل بیت دی شہزادی فاطمہ، ہائے ہائے سیدات النساء العالمین فاطمہ، اور سیدات النساء اہل الجنہ فاطمہ۔ کون سیدہ فاطمہ؟ اور کئی اعزاز حاصل نے حضرت سیدہ فاطمہ نو، کئی مقام حاصل نے اور کئی رتبے حاصل نے، اور جامنا پھر ایک وقت تو بھی آیا میرے پیغمبر دی بیٹی جوان ہو گئی ہے، تے میرے آقا انج نکاح دا موقع قریب ہے، ادھر رشتیاں تے نکاح تے پیغام آ رہے نے۔ ایک دن جناب والا حضرت فاروق اعظم، مختلف روایتاں نے، ایک دن فاروق اعظم تے جناب حضرت ابو بکر صدیق یہ دوویں میرے تیرے مرشد پاک تے در دولت دے آ گئے، نبی پاک دے در دولت دے آگے آندے نے سونے آسی ایک گل لے کے آیا، آؤ ابو بکر و عمر کی گل بھائی دسو معاملہ کی ہے۔ ایک کہہ لگے سونے اسی بیٹی فاطمہ کیونکہ جوان ہو گئی، اسی دا رشتہ لے کے آیا۔ ہاں بھائی رشتہ لے آتا جی آقا، وہ کدا لے کے آئے ہو؟ سونے حضرت مولا علی دا رشتہ لے کے آیا۔
سونے پیارے علی دا رشتہ لے آندا ہے تے میرے آقا فرماندے نے او آن والے ہو ابو بکر عمر یار ایک گل سن لو اور مینوں تے رشتہ قبول ہے پر میں اپنی بیٹی نہ مشورہ کر لا اس موقع تے تیاں نال مشورے کریا کر لاہوریا اے نہ کیا کر جتوں تک میرا پیغام جا رہا ہے اور بیٹی نو اے نہ کیا کر اسی جناب ایویں ایڈی عمراں لنگا چھڑیاں نے سانو پتہ اچھا کون ہے تے برا کون ہے منیا یار تسی جان دیو اور پر بچیاں تیاں بہناں نو پتراں نو ایک گل ضرور پوچھ لیا کرو اے کیوں پوچھنیاں اے میرے پیغمبر دا حکم بھی ہے تے سنت بھی ہے میرے آقا فرماندے نے میں اپنی بیٹی فاطمہ نو پوچھ لا تے نبی پاک اندر جان لگے نا حضرت ابو بکر آندے نے اے نبی پاک آقا جی ذرا ٹھہر جاؤ ہاں میں صدیق کی کہنا جانا ہے حضرت ابو بکر فرماندے نے آقا جی بیٹی فاطمہ نو آکھیا جے فاطمہ جواب دین تو پہلے ایک گل ذہن چ رکھی اے رشتہ کوئی اور نہیں لے کے آیا بلکہ تیرے ابو دا یار غار ابو بکر لے کے آیا ہے ہائے ہائے فرمایا ابو بکر لے کے آیا ہے نبی پاک اندر جان لگے نا حضرت فاروق آندے نے سونیا ٹھہر جایا دے ہاں بھائی عمر تو کی آکھنا ہے سونیا میری بھی سن جاؤ نا ہاں عمر دس کی آکھنا ہے ان تڑپی حرمان نے فاروق آندے نے سونیا اندر چلے ہو تے بیٹی فاطمہ نو آکھے آجے فاطمہ جواب دین تو پہلے ایک گل سوچ لوی آج رشتہ لے کہ او آیا ہے او جتی گل رحمان بھی خالی نہیں موڑ دا کہ او عمر آیا ہے او فاروق آیا ہے جڑا فرشاں تے بیٹھ کے جو بھی گل کردا ہے آسمان والا عرشاں تو قرآن بنا دیندا ہے فرمایا جواب دے تو پہلا سوچ لئی تے نبی پاک اندر گئے جا کے جناب مشورہ کیتا باہر آئے فرمایا ابو بکر عمر او تانوں مبارک ہون رشتہ قبول ہو گیا ہے رشتہ من لیا گیا ہے ہائے ہائے کیسیاں گھڑیاں اور لوگوں اختلاف پان والے لڑائیاں پاندے نے اور رشتہ لے کے کون آئے نے ابو بکر تے عمر رشتہ علی دا لے کے آئے نے ادھر جناب رشتہ دے پا گیا نکاح دا وقت آ گیا تے گلاں اور بھی بڑیاں نے پر وقت مینوں اجازت نہیں دے رہا میں گل اقتدام لے کے آنی جانا ادھر جناب والا نکاح دا ٹائم او کائنات دے حسین ترین جوڑے حضرت مولا علی تے سیدہ فاطمہ دا نکاح جان کنے پڑے آئے نکاح پڑھنے والے میرے آقا نے اور میرے محبوب نے نکاح پڑھیا ہے اپنی دھی دا نکاح پڑھیا ہے اپنے علی دا نکاح پڑھیا ہے آئے ٹائم لنگیا نبی پاک گھر دے اندر آئے آقا فرماندے نے بھائی جلدی کرو رخصتی دا ٹائم قریب ہے بیٹی فاطمہ نو تیار کر دیو فاطمہ دی رخصتی دا وقت دے ہوئے بیٹیاں والے ہو اور تیاں پہنا والے ہو جان دیو اور ماپیاں واسطے وقت بڑا ازمیشاں والا ہویا کر دے اور باپ اتوں تے اپنے آنسو چھپاندا پھر دے پر وچوں اینے اپنا دل او دے نال ملایا ہوندا ہے رحمان نال کالا ملا لیندے نے ماں باپ تے دل وچ آندے نے اللہ بیٹی نو رخصت کرنے آندا اللہ تھی نو کرو ودیا کرنے آندا اللہ ساڈی بیٹی نو سکھی رکھی اللہ نو دکھاں تو بچا کے اے معاملات رب نے بنا دیتے نے لوگوں اے ماں باپ ہوئے تے اوہی ماں باپ جانتے ہیں جنہیں کرو اپنی تینوں ودیا کیتا ہے اور لوگوں انجی سمجھ لو جگر دا ٹکڑا پال کے تے انج کر کے کسے دے نال ٹورنا پیندا
اور جگر دا گوشا چھوٹیاں چھوٹیاں معصوم کلیاں نو ہائے ہائے پال کے جوان کر کے ایک نہ ایک دن گھروں ٹور نہیں پیندا ایک نہ ایک یار نظام جو بنا چھڈے نے میرے رب نے ایک قانون جو بنا دیتے نے میرے رحمان نے اے دا جناب والا اے وقت بڑا اوکھا ہویا کردا ہے دل دل وچ ڈر بھی ہوندا ماپیاں نو اللہ پتہ نہیں ساڈی تھی کیڑے حال وچ اس گھر وچ رہے گی پتہ نہیں خوش بھی رہے کہ نہ رہے اینو دکھ نہ آوے اللہ ساڈی تھی نو سکھی رکھی خدا دی قسم ہے اور میں تے اکثر آنا کدے کدے نکاح پڑھان دا موقع ہوندا نا میں اپنی اکھاں نال ادھروں برابری کھانا کھاتے ہوندے نے ادھروں کہہ کے لگ دے ہوندے نے تے باپ رومال ہاتھ جے پھڑیا ہوندا نالے چکریاں لاندا ہے نالے چلا جیا ہو جاندا ہے کیونکہ اج بیٹی لاڈلی بیٹی اج جگر گوشا اج کرو رخصت ہو چلیا ہے ہائے ہائے اے روک بھی نہیں سکدا تے ٹورن تے دل بھی نہیں کردا پر مجبور ہے باپ پر مجبور نظام الہی ہے آئے آئے ادھر جناب پتہ نہیں کیڑا دل تے پتھر رکھ کے ٹورنا پیندا ہے نہ بیٹی دعا کرنا اللہ جدی جدی بیٹی اگلے گھران چ ٹر گئی ہے اللہ کسے تینوں دکھی نہ رکھے اللہ دیاں بہناں نو اپنے گھران چ برکتاں تے سکھ نصیب فرمائے ہائے ہائے اللہ سونیا ولا نہ تیاں تو کون ڈردا ہے نہ بہناں تو کون ڈردا ہے اللہ سارے ڈردے نے تے نصیباں تو ڈردے نے اے سونیا خالقا مالکا جے بیٹیاں عطا کرنے اللہ کسے بیٹی والے باپ نو غربت نہ دی غریب نہ کری اللہ غریب نہ کری اللہ او دی کمائی چے برکتاں پا دئی جنوں تم بیٹیاں دتیاں نے تاکہ اپنیاں دھیاں دیاں خواہشاں پوریاں کر سکے لوگوں اے بیٹیاں لاڈاں چ تے چاواں نال اے اودوں تک سکھی رہندیاں نے جدوں اپنے ابو دے گھر جوندیاں نے جدوں اپنی ماں دے گھر وچ جوندیاں نے تے اگلے گھراں چ پتہ نہیں کی معاملات بننے نے تے خدا ہی جانے اگلے گھراں چ سکھ ہونے نے کہ دکھ ہونے نے اے تے رب بھی جاندا ہے ماں باپ تے رب دی سپرد کر کے گھروں ٹور دیندا ہے ادھر نبی پاک اپنی بیٹی نو رخصت کرن لگے نے فرمایا رخصتی دا ٹائم نیڑے رخصت کرن لگے تیار ہو گئی فاطمہ تے ادھروں نبی پاک نے اپنے سینے نال لایا ہوئے گا ادھروں کسے نے آکھیا کاش آج ختیجہ اس دنیا چ زندہ ہوندی اس ویلے تیاں نو ماں دی بڑی لوڑ ہوندی ہے لاہوریا اس ویلے انجی سمجھ لے وہ تیاں دیاں سہیلیاں ہوندیاں نے تے ماما ہوندیاں نے پر جس دی ماں دنیا چھڈ جائے او دے واسطے گھروں انجی جی جنازے دے نال جاندی ہے بھئی ماں ٹر جائے دنیا تو دعا کر اللہ ماما نو صحت دے اور ماپیاں نو اللہ دیاں دے سر تے سلامت رکھے ادھر نبی پاک دے گھر چ کوہرام مچ گیا ادھر سیدہ فاطمہ دیاں آئی نکل گئیاں ادھر نبی پاک نو بھی اپنی وفادار ختیجہ یاد آ گئی جدے نال دیاڑے چنگے لنگے ہون اور جدے نال سونے دن لنگے ہون آخرو دیاں یاداں بھی تے ستاندیاں نے نا ادھر جناب والا حضرت سیدہ فاطمہ رو دیاں نے بیاں نبی پاک نے اپنے سینے نال لا لیا سینے نہ لا گیا کا فرما دینے فاطمہ نہ رو سنا بہا ہائے ہائے فاطمہ نہ میرا بیٹا نہ بہا تے میرے آقا فرما دینے فاطمہ پتر تینوں پتہ نا تیرے ابو نے تیرے واسطے بڑے جناب والا تینوں باپ والا پیار بھی دیتا ہے تے تینوں ماں والیاں محبتاں بھی دے دیاں کوشاں کی دیا نے حضرت فاطمہ دیاں نے بابا ابو جی تسا مینوں باپ والا پیار دے دیتا ہے پر ماں
ماں والیاں محبتاں ماں دے علاوہ کوئی نہیں دے سکدا اے تے او بیٹی جان دی ہے جیڑی سسرال تے دکھ ہی دکھ نے خامد سلوک چنگا نہیں کردا اے تے انہوں پتہ جدی ماں جگ تو ٹر گئی ہے تے سسرالیاں چ جناب ظلم ہوندا ہے اے تے انہوں پتہ ماں دی قدر کی ہویا کر دی ادھر نبی پاک نے رخصت کیتا اگلا دن ہویا تے میرے آقا اپنی بیٹی دے دروازے تے پہنچ گئے دروازہ کھٹکھٹایا کھولیا گیا آقا فرماندے نے میں تیرا بابا محمد آیا وا نبی پاک آندے نے دیئے میں تینوں ملن واسطے آیا اے میرے پیغمبر دا پیار ہے اج میں تے تو آنے نہ جایا جے دھی دے گھر نہ جایا جے اور بیٹی دے گھروں کھایا جے نا اے ہندوؤں دیاں رسماں میرے آقا کئی دفعہ جاندے جا کے تے اپنی بیٹی دے نال بہ کے تے کھانا کھایا کر دے اپنی بیٹی نال بہ کے کھانا تناول کیتا کر دے اے میرے پیغمبر دا پیار اپنی بیٹی دے نال اپنی بیٹی نال محبت دتیاں بہناں والیو اوے سونےو میرے پیغمبر نے بھی دس دتا ہے کہ اپنی بیٹیاں نو وسائی دا کیویں دے او سونے اپنی دھیاں تے گھرانے کیویں آباد رکھی دے نے ہائے ہائے واہ صدقے جاواں اپنے پیغمبر تو اپنے پیغمبر دی حکمت تو صدقے جاواں ایک دن حضرت سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا حضرت علی نظر تھوڑی جی کھیب ہو گئی تے سیدہ فاطمہ اینج جناب حضرت علی کروں ناراض ہو گئے تے نکل گئے حضرت سیدہ فاطمہ نے پیغام بھیجا نبی پاک نو پتہ لگیا تے میرے آقا تو چلے لبدیاں علی نو تلاش کیتا تے حضرت علی مسجد نبوی چے آرام کر دینے بے تے میرے آقا گئے جا کے تے ہلایا آپ فرما دینے قم یا ابت تراب اٹھ مٹی والیا حضرت علی فرما دینے میں نوے جملے ایڈے پسند آئے آج دے بعد میں کنیتی ابو تراب رکھ لئی ہائے ہائے او سونے نبی پاک علی نہ لے کے گئے صلح کرائیے واپس آگئے اور کئی وقت آخر میاں بیوی جتے پیار ہوئے ہوتے وعدے کاٹے ہوئی جانتے نے ہوتے جناب ہے اور میں کہاں گا وعدے کاٹے ہو جانتے طلاقاں تک نہ آ جایا کر اے نہ کیا کر میں تینوں طلاق دے دینی ہے میں تینوں کروں فارغ کر دینے نہ لاہوریانا اے ظلم نہ کمایا کر ویکھی ذرا غور کری توجہ کری ایک وقت پھر وہ بھی آیا حدیث پاک ترمذی اندر موجود بخاری اندر موجود ہے میرے تیرے مرشد پاک جناب محمد اچھیا کو صلی اللہ علیہ وسلم میرے آقا سیدہ فاطمہ ناراض ہو گئیاں حضرت علی ناراضگی ہو گئی تے سیدہ فاطمہ ناراض ہو کے اپنے ابو دے گھر وچ آ گئے آگے جناب اپنے بابا نو دسیا حضرت فاطمہ حضرت نبی پاک نے پوچھیا فاطمہ کیویں آئی ہے فاطمہ دیاں نے ابو دی اج اے معاملہ ہویا اج علی نال میریاں ناراضگیاں ہو گئیاں نے اے نہیں آکھیا اچھا علی نو پوچھ لینے علی دا حل کر لینے اے دی جرت کی نا سونیا علی ہے تے غلام سی میرے پیغمبر دا پر میرے آقا نے کوئی ایسا لفظ نہیں آکھیا تے بلکہ آقا فرماندے نے فاطمہ پتر 100 واری گھر وچ فاطمہ تیرا اپنا کر رہے پر تھیے کدی اپنے خامد نہ ناراض ہو کے میں محمد دے ویڑے نہ آمی میں محمد دے ویڑے ناراض ہو کے نہ فاطمہ پتر یاد رکھی جے اپنے خامد دی ناراضگی چ فاطمہ تینوں موت آ گئی تے میں محمد تیرا جنازہ بھی نہیں پڑھاں گا اپنی بیٹیاں نو بسان دا طریقہ اے نہیں آکھیا علی دیا سی دیتا سی میں جی کر لنا نہ سونیا بلکہ نبی پاک نے حضرت فاطمہ نو نہ لیا آقا فرماتے نے فاطمہ پتر حضرت علی دے
گھر لے گئے جا کے کیا فاطمہ جتے پیار ہوے نا اوتھے وعدے کاٹے بھی ہو جاندے نے او سونے آقا فرماندے نے فاطمہ اے خاوند دے کول وعدے کاٹے ہو سکدے نے مرد پر یاد رکھ فاطمہ جے تو اے آکھے نا کہ علی تیرا خاوند ہر گل ہی منی جائے اے ناممکن ہے کوئی گل منی جاندی ہے کوئی نہیں بھی منی جاندی نبی پاک فرماندے نے فاطمہ علی نو پریشان نہ کریا کر علی نو نہ دکھی کریا کر بلکہ تابعداری کریا کر فرما برداری کریا کر اپنے خاوند دی اے نبی پاک اپنی بیٹی نو نصیحتاں کر دینے پہ اور جان ہے میرے پیغمبر میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم آخری گلہ نبی پاک نے اپنی بیٹی نو کیویں بسایا ہے اور لوگوں غلام آئے میرے پیغمبر کل نبی پاک کل غلام آئے حضرت علی نو پتہ لگیا فرمان نے فاطمہ جانا غلام آئے نہیں وہ غلام کو لونڈی لیا حضرت فاطمہ جانے اور نبی دی بیٹی تے آپ پانی دیا مشکان چک چک کے گھر وچ لیاں دیاں نے اور کندیاں تے چھالے پہ جاندے نشان پہ جاندے اللہ اللہ حضرت سیدہ فاطمہ آپ چکی چلان دیاں نے چکی چلا چلا کے تے ہتھاں تے چھالے پہ جاندے نے ایک دن نبی پاک دے کول آئیاں آگے آتیاں نے ابو جی میں نو پتہ لگے ہے اے مختلف روایتاں نے حضرت عائشہ بیان کر دیاں نے آگے آندیاں نے بابا میں نو پتہ لگ گئے غلام تے لونڈیاں آئیاں نے کوئی میں نو ہی دے دیو آوے کھونا تو آٹی بیٹی مشکا چک چک کے تے چھالے پہ گئے تو آٹی بیٹی دا کندہ زخمی ہو گیا ہے ابو جی آوے کو ہاتھ وے کو میرے ابو جی میں تھک جانیا کم کر کر کے تھکار جانیا دیکھو لونڈی دے دیو تے آسانیاں ہو جان گیا تے میرے آقا فرما دینے فاطمہ تیرے نالو زیادہ حقدار میری بیٹی نالو زیادہ حقدار جے اصحاب صوفہ نے دیگر قرابہ نے فاطمہ جا چلی جا حضرت فاطمہ گھر وے جا گئیاں ادھر رات دا ٹائم ہویا تے دل وچ خیال تے ایسی نا اپنی بیٹی نو خالی موڑیا فرمایا نبی پاک تو اٹھے تے رات دا ٹائم تے اپنی بیٹی دے دروازے تے پہنچ گئے اپنی بیٹی دے دروازے تے پہنچ کے دروازہ کھٹکھٹایا فاطمہ دے اندر چلے گئے آرام کر رہیاں فرمایا فاطمہ پتر اٹھے نا حضرت علی بھی بہ گئے حضرت فاطمہ بھی بہ گئیاں گل بات کی تھی ہن تڑپے آجے ویک میرے پیغمبر اپنی بیٹی نو فرمایا فاطمہ تینو دنیا دی لوڑ نہیں ہونی چاہیے تینو دنیا نہ پیار نہیں ہونا چاہیے فاطمہ تیریاں نظراں رب دی جنت ہونیاں چاہیدیاں نے میرے آقا فرماندے نے فاطمہ ایک کام کریا کر تھک جانی ہے تو محمد دی دھی ہے تے محمد دے گھر والیاں دا دنیا نہ کی کم ہے فرمایا جدو تھک جائے 33 دفعہ سبحان اللہ 33 دفعہ الحمدللہ 34 دفعہ اللہ اکبر پڑھ کے اپنے جسم تے بھوک مارنا تیرا کم ہے تیری دن بھر دی تھکاوٹ دور کرنا رحمان دا کم ہے اج دیاں وصیتاں تے نصیحتاں کریا کر اپنی بیٹیاں اور جویں دی نصیحت تے وصیت میرے محبوب اپنی دھی نو کر اساں کدے کیتی ہے کوئی نہیں اساں نے دن کے رکھ جتھے گئی ہے ایتھے تیرا راج ہونا چاہیے تیرا خامد تیرے اشاریاں تے نچنا چاہیے نہ سونیا نہ اور یہ بھی نہ کریا کر کہ اپنی بیوی نو کیا کر جا اپنے ماپیاں کو فلان لے کے آ نہ سنیا بلکہ رب کو ڈائریکٹ منگیا کر جیڑا انہاں نو دین تے قادر ہے او تینوں بھی دے سکدا ہے رب کو منگ لے میرا رحمان عطا کر دے گا سنیا حضرت سیدہ فاطمہ 11 ہجری غالباً 12ویں روزے حضرت فاطمہ اس کائنات تو رخصت ہو گئیاں
نبی پاک میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دا آخری ٹائم بیٹی نو بلایا، بیٹی نو بلا کے کان چ کو گل کیتی، حضرت فاطمہ آنسو بہان لگ پیاں، پھر بلایا، پھر کو گل کیتی ہے، اور پھر کو گل کیتی نا تے سیدہ فاطمہ اپنے چہرے تو مسکران لگ پیاں۔ ٹائم لنگیا، حضرت نبی پاک رحلت کر گئے۔ سیدہ فاطمہ فرماندیاں نے جدوں میں آنسو بہائے نا تے نبی پاک فرماندے نے فرمایا فاطمہ میں دنیا تو جا رہا ہاں، فاطمہ میں دنیا تو جا رہا ہاں۔ ادھر حضرت فاطمہ رون لگ پیاں۔ جدوں دوبارہ بلایا نا حضرت فاطمہ فرماندیاں نے، حضور فرماندے نے، بابا فرماندے نے فاطمہ میرے جان تو بعد سب نالوں پہلا تیرے نال میری ملاقات ہوئے گی۔ ٹائم لگیا، ویلا گزریا، اور 6 مہینے سیدہ فاطمہ نے گزارے۔ نبی پاک دے جان دے بعد کدی چہرے تے آسا نہیں آیا، اور کدی چہرے تے مسکراہٹا نہیں آیا۔ حضرت فاطمہ چہرے تو ہاسے مک گئے۔ علی فرماندے نے فاطمہ کی گل مسکرانے چھٹ گئی ہے تے فاطمہ دیا نے پیارے علی جی جنہ دے باپ تے ماں ٹر جان انہاں دے چہریاں تو ہاسے مک جاندے نے، انہاں دے چہریاں تو مسکراہٹاں ختم ہو جاندیاں نے۔ ادھر رات دا ٹائم ہے، حضرت علی المرتضیٰ تے سامنے آخری وقت ہے، اپنے بیٹیاں نہ پیار کر دیا، نالے حضرت علی نو ہاتھ جوڑ کے کڑیاں ہو گئیاں۔ آندیاں نے پیارے علی جی میں حتی الامکان کوشش کیتی ہے کہ میں تہاڈی کدے نہ فرمانی نہ کراں۔ پیارے علی جی جے پھر کتے جانے انجانے چ تہاڈی فاطمہ کولوں کدے وعدہ کاٹا ہو گیا ہوئے تے اللہ واسطے در گزر کر دیا جے، اپنی فاطمہ نو معاف کر دیا جے۔ تے نال آندیاں نے علی جی جدوں میں فوت ہو جاواں تے میرا جنازہ دنے نہ اٹھایا جے، رات دیاں طریقیاں تے میرا جنازہ اٹھایا جے، کیونکہ میرے جسم تے کدی کسے غیر محرم دیاں نگاہاں نہیں پئیاں تے میں فاطمہ چاہنیاں جدوں میں فوت ہو جاواں میرے جسم تے دور دی گل ہے میرے کفن تے بھی کسے غیر محرم دیاں نظراں نہ پے سکن۔ زہد تے تقوی پرہیزگاری اینی ہے۔ حضرت فاطمہ آخری ٹائم میں پردے حیات شرم دی فکر ہے، لاج محمد دی فکر ہے، اپنے بابا دی سنت دی فکر ہے، حکم دی فکر ہے۔ سونے آ اپنی دھیاں نو انج دی تربیت دے، بچیو بہنو دیو پھیلو تسی اپنے ماں باپ دی انج لاج رکھیا کرو۔ حضرت فاطمہ دا جنازہ سیدنا حضرت صدیق اکبر نے پڑھایا۔ 12 رمضان نو سیدہ دنیا تو گوچ کر گئیاں۔ اللہ کو دعائے اللہ ساڑیاں دنیا بہنا رو سیدہ فاطمہ دے نقش قدم تے چلن دی اللہ توفیق عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔